والسلام على صاحب القرآن سيدنا وسيد الإنس والجان وعلى آله وأصحابه عباد الرحمن أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن ليس للإنسان إلا ما سعى صدق الله مولانا العظيم الحكيم العليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا حبيب الله چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں سیاہ کے سو گلابی سے لب رخسار کی باتیں چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں چلو چھیڑیں سبق ایک معرفت کا ان کے مکتب میں پڑھا جس نے سبق ایک معرفت کا ان کے مکتب میں پڑھا جس نے زمین پہ کہہ رہا ہے وہ فرش سے فلک سے پار کی باتیں چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں چلو چھیڑیں اور کوئی اسرار کیا سمجھے ان میٹھی میٹھی باتوں کے کوئی اسرار کیا سمجھے ان میٹھی میٹھی باتوں کے ہوئی جو غار میں ان سے وہ یادگار کی باتیں چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں چلو چھیڑیں میرے آقا میں کوئی صدیوں میں ملا تم کو میرے آقا میں میرے مولا میں میرے آقا
ملا تم کو، چلو اب چھوڑ دو فائز، یہ ہیں بیکار کی باتیں، چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں، چلو چھیڑیں۔ میں سیرت معتبر کر لوں گا اپنے نوجوانوں کی، میں سیرت معتبر کر لوں گا اپنے نوجوانوں کی، سنا کر آمنہ کے لال کے کردار کی باتیں، چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں، چلو چھیڑیں۔ ہزاروں تلخیاں اتری ہیں میرے اندر ظہیر احمد، ہزار تلخیاں اتری ہیں میرے اندر ظہیر احمد، غلط ہو جائیں گے سب غم کرو غم خار کی باتیں، غلط ہو جائیں، غلط ہو جائیں، غلط ہو جائیں گے سب غم کرو غم خار کی باتیں، چلو چھیڑیں شب غم میں جمال یار کی باتیں، سے آگے سو گلابی سے لب و رخسار کی باتیں، چلو چھیڑیں۔ صدر محفل پیر طریقت و شریعت خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر سید شہباز حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ، زینت بزم مجاہد اہل سنت، حضرت علامہ مولانا قاری محمد شمس الزمان صاحب قادری مدد اللہ العالی، زینت بزم پیر سید امتیاز حسین شاہ صاحب اور میرے مسلک دے نامور علماء کرام کسرہم اللہ تعالی، نعت خانان شیریں الہان، معززین علاقہ، سامعین و حاضرین و ناظرین ذوی الاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیر سید فاروق احمد شاہ صاحب رحمہ اللہ پانچویں عرس مبارک دی سالانہ بزم میں تے تساں حصول فیوز و برکات واسطے مجتمع ہوئے ہیں۔ اللہ دی بارگاہ استدعائے اللہ تعالیٰ ساڈا سب دا اکٹھے ہونا قبول فرمائے، صاحب عرس دے اچھے مقامات وچ مزید رفعتاں دا نزول فرمائے۔ آج دی اس نشست میں جڑا مسئلہ عرض کر کے جانے اوے ایصال الثوابی الی المیت، ساڈا ایمان ہے کہ اسی اپنے فوت شدہ پیاریاں جو کچھ پڑھ کے بخشنے ہیں وہ انہوں نے پہنچ دے۔ اگر کوئی بندہ گناہگار ہوئے
اللہ ساڈے نیک عمل جڑے اساں انہاں نوں بطور ثواب ہبہ کرنے اس عمل دے صدقے اس گناہگار نوں گناہاں تو معافی عطا کر دے کہ اگر صاحب عرس دی طرح اگر اللہ دا کوئی نیک بندہ ہوئے عاشق رسول ہوئے بخشیا ہویا ہوئے تے اللہ او دے رتبے تے درجے بلند فرماندا ہے۔ حضرات عزیز وقار بعض لوگ اعتراض کر دینے کہ ایک کس طرح ممکن ہے کہ ایک بندے دے عمل دا ثواب دوجے نوں مل جائے تے معترضین پہلا اعتراض کر دینے تے قرآن شریف دی او آیت پڑھ دینے جڑی میں خطبے دے دوران پڑھ چھٹی ہے۔ گفتگو دا آغازی اس آیا منورہ تو کرنے ہیں 27واں پارہ سورۃ النجم آیت نمبر 39 ترجمہ ملاحظہ ہوئے وا اور ان ایک لیسا نہیں للانسانی انسان واسطے الا مگر ما سعا جس دی او کوشش کر دے۔ اس آیت نو بنیاد بنا کے کیا جاندے کہ کسے دا کوئی عمل کسے نو نہیں مل سکدا، لیکن حضرات ساڈا دعویٰ وے کہ اس آیت وچ چنگا عمل مراد نہیں بلکہ برا عمل مراد ہے۔ یعنی برا عمل کرے باپ تے بیٹا پھڑیا نہیں جائے گا، جرم کرے پتر تے باپ نو پھائے لایا نہیں جائے گا، جرم کرے ماں تے پکڑیا بیٹی نو نہیں جائے گا، جرم کرے بھائی تے او دے جرم دی پاداش سزا او دے بھائی نو دتی نہیں جائے گی۔ ایک قانون اسلام دا قرآن دا ضابطہ تے اصول ہے۔ لیکن حضرات دوسرا بڑا مسکت جواب جڑا میں دین لگا اپنے ذہن دے نہا خانیاں اس جواب نوں نقش کر کے لے جاؤ، زندگی بھر دعا دیندے رہو گے۔ جڑا بندہ اعتراض کرے انہوں جواب وچ ایک گل کہو یار قرآن دی آیت جتھوں تو پڑھی ہے نا اس تو ہٹ کے انہوں چھڈ کے اے دے پیچھے جڑیاں تین آیتاں نے او تاں ذرا پڑھ کے سنا۔ ارشاد ربانی ام لم ینبأ بما فی صحف موسیٰ، اللہ فرماتا ہے کیا انہوں خبر نہیں پہنچی کہ موسیٰ علیہ السلام دے صحیفیاں وچ کی آیا وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَا اور ساڈے صاحب وفا تے فرما بردار تے تابع فرمان بندے جناب ابراہیم خلیل علیہ السلام دے صحف وچ کی نازل ہویا لاؤ تم وزر اخرى ایک کوئی نفس کسی دوسرے نفس دا بوجھ نہیں چکے گا۔ اگلی آیت وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى تُساں چار آیتاں سنیاں نے حضرات کی سمجھے ہو کہ ایک قانون اگرچہ قرآن نے بیان کیتا ہے پر ایک قرآن دا اپنا قانون نہیں، ابراہیم تے موسیٰ علیہ السلام دے صحیفیاں دا ضابطہ ہے۔ لازمی نہیں کہ جڑا قانون پچھلے انبیاء دیاں امتاں نال ورتیا جائے او ہی ساڈے نال ورتیا جائے۔ او امتاں نبیاں دیاں امتاں سن، اسی نبیاں دے سردار دی امتاں، او رسولاں تے پیغمبراں دیاں امتاں سن، پر اے امت اللہ دے محبوب دی امت انہاں امتاں نال عدل تے انصاف والا قانون برتیا جاندا رہیا ہے، پر محبوب دے امتیاں نال محبت تے شفقت والا قانون برتیا جا رہا ہے۔ ساڈا
اعتقاد ایمان عقیدہ راسخ عقیدہ ایک مسلمان چنگے عمل دوسرے مسلمان نفع دیندہ ہے بندے دا عمل دوسرے ایمان والے بندے نو نفع بخشدہ ہے ساڑھا ایک عقیدہ بناوٹی عقیدہ نہیں الحمدللہ اس عقیدے دی بنیاد اللہ دا قرآن زہرہ دے پیارے بابا دا فرمان ہے حضرات تساں کدے سوچی ہے اے نماز جنازہ کیوں پڑھنے ہیں کیونکہ اے مردے دا ایمان والے فوت شدہ بندے دا زندہ ایمان والیاں تے حق کے فرض کفایہ ہے نماز جنازہ اس واسطے پڑھنے ہیں تاکہ اللہ نو مرن والے تے پیار آ جائے اللہ انہوں معاف کر چھڑے جنازے دی نماز دا اے مقصد ہے نماز جنازہ جس ایمان والے بندے دی پڑھی جائے انہوں ثواب کی مل دائے جڑا پڑھ دائے انہوں تے ثواب مل دائے پر جیدی نماز جنازہ پڑھی جان دیئے اللہ کریم او دنال کی سلوک کر دائے سنو میرے آقا دی زبانی چون حضرات علی وقار توجہ دے پیار نال میرے آقا کریم علیہ السلام دا پیارا پیارا فرمودہ ذیشان اپنی سماعتاں وچ محفوظ فرمانا تے محظوظ ہونا حافظ ابن ماجہ علیہ الرحمن اس حدیث مبارکہ نو اپنی سنن دے پیجز دی زین و زینت بنایا ہو ان ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی علیہ اتم من المسلمین فیر لہو او کما قال علیہ السلام تواڈے کریم نبی نے ارشاد فرمایا لوگوں میرے جس ایمان والے امتی دی نماز جنازہ تے 100 ایمان والے بندے مجتمع ہو گئے میں اللہ دا آخری نبی ضمانت دینا غفر لہو انہوں بخش دیتا گیا اچھی کہنے ذرا یار اچھی کہنے حضرات گرامی نماز جنازہ پڑھی زندیاں نے بخشیا مردہ گیا بلکہ حضرات اوتاڈے ذوق نو ہوا دیوا میرے تے تواڈے شارع کریم نبی صلی اللہ علیہ وسلم نے سوچیا ہوئے گا میں کل تے 100 بندیاں دی کر چھڑیے پر میرے کچھ غریب امتی ہو بھی ہون گے جنہ دی نماز جنازہ وچ 100 دی گنتی پوری نہ ہوے گی میرے آقا نے اپنے اعلان وچ تبدیلی کی تھی امام مسلم بن حجاج نے اس حدیث پاک نو اپنی صحیح وچ نقل کیتا امام ابن ماجہ بھی اس حدیث پاک نو انہاں لفظاں دے نال لے کے آئے ہیں میرے آقا نے اعلان کیتا لوگوں توجہ نال سن لو رجل مسلم یموت یقوم علی جنازته 40 رجلا لا یشرکون باللہ شیئا الا شفعهم اللہ فیہ او کما قال علیہ السلام فرمایا لوگوں میں 100 بندیاں دی گل کیتی سی ہن میں دوبارہ اعلان وچ تخفیف کرنا وا جس ایمان والے بندے دی نماز جنازہ اندر 40 ایسے بندے جڑے شرک دے عقیدے تو پاک ایمان والے شریک ہو جاون گے میں ضمانت دینا وا اللہ انہاں 40 ایمان والیاں دی شفاعت فوت شدہ بندے دے حق وچ قبول کر لوے گا حضرات گرامی میرے تے تواڈے کریم نبی نے جدوں 40 بندیاں دا اعلان کر دیتا میرے آقا نے پھر سوچیا میں 40 بندیاں دا اعلان تے کر چھڑیا ہے پر میرے کچھ امتی ہو بھی ہون گے جنہ دی نماز جنازہ وچ 40 بندے بھی پورے نہ ہون گے کیونکہ قرب قیامت اندر لوگ پیسہ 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 کرن گے لوگاں دا دھرم پیسہ دا دین پیسہ دا ایمان پیسہ لوگاں دا مذہب پیسہ ہو جاوے گا لوگاں دی دوڑ پیسے تک محدود ہوئے گی عزت دا معیار لوگ پیسے نو بنا کے گردانن گے امیر دا کتا بھی مرے گا
لوگ پھوڑیاں بچھا بچھا کے بیٹھن گے، پر کسی غریب مزدور دا بیٹا، کسی تہکان، کسی محنت کش کسان دا نوجوان چڑھتی جوانی وچ پتر پر لبے سڑک کسی گڈی نال حادثے دا شکار ہو کے خون وچ لت پت سڑک دے کنارے پیا ہوے گا، اودے منہ وچ پانی کوئی کریم نبی صلی اللہ علیہ وسلم نے تیسرا اعلان کیتا، حافظ ابن ماجہ نے اس روایت کو نقل کیتا، آقا فرمان لگے ما صف صفوف ثلاثت مسلمین علی میت الا اوجب، میں 100 بندیاں دی گل کیتی، پھر میں 40 بندیاں دی گل کیتی، لیکن میں اپنی زبان نبوت چو تیسرا اعلان کرنا وا 100 دی گل نہیں 40 دی گل نہیں جے، جس میرے امتی دی نماز جنازہ اندر پاویں 2 بندیاں دیاں ہومن 3 صفاں بن گئیاں، میں اعلان کرنا وا او تے اللہ دی رحمت بھی واجب ہو گئی، اللہ دی جنت بھی واجب ہو گئی۔ حضرات گرامی، یہ ساریاں بہارائیں بخششاں، یہ رحمتائیں جنتاں کیوں مل رہیاں نے؟ اللہ دی عزت دی قسم ہے، محض ایکو وجہ ہے کیونکہ ایسا محمد عربی دا کلمہ پڑھیا ہے، جے سرکار نہ ہوندے تے اے موجہ نہ مل دیا، اسے واسطے کہنے نہ بن کے خیر الورا آ گئے مصطفیٰ، بن کے خیر الورا آ گئے مصطفیٰ، ہم گناہگاروں کی بہتری کے لیے، کہ بن کے خیر الورا آ گئے مصطفیٰ، ہم گناہگاروں کی بہتری کے لیے، ایک طرف بخششیں ایک طرف جنتیں، کیسے انعام ہیں امتی کے لیے۔ اس واسطے میں بھی لکھی آئی، آپ نے دل سے لگایا گناہگاروں کو، آپ ہوتے نہ تو پھر کون ہمارا ہوگا، ایک طرف بخششیں ایک طرف جنتیں، کیسے انعام ہیں امتی کے لیے۔ فضل رب العلا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، بخش کر دو جہاں کی مجھے نعمتیں، پوچھتے ہیں بتا اور کیا چاہیے، ایک طرف بخششیں ایک طرف جنتیں، کیسے انعام ہیں امتی کے لیے۔ امت مصطفیٰ پہ کنج اللہ دے کرم دیاں بارشاں ہو رہیاں نے، میں اپنے نبی دا پیارا پیارا فرمان سناواں، تینوں عالم تصور وچ مدینے دیاں گلیاں وچ لے جاواں۔ امام طبرانی علیہ الرحمہ نے اپنی المعجم الاوسط اندر اس حدیث مصطفیٰ نو نقل کیتا، امام جلال الدین سیوطی علیہ الرحمہ نے اپنی مشہور زمانہ شہرہ آفاق کتاب شرح الصدور بھی شرح حال الموتى والقبور دے ایک صفحے اتے امام طبرانی دے حوالے دے نال اسی حدیث پاک نو درج فرمایا، انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم امتی امت مرحومہ تدخل قبورها بذنوبها وتخرج من قبورها لا ذنوب عليها تمحص عنها باستغفار المؤمنين لها او كما قال عليه السلام۔
ایک باری بلند آواز میں درود و سلام صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ۔ حضرات غالی یاد ہے میں کی پیا کرنا سا میں اپنے آقا دا فرمان پڑھے ہے جس فرمان پاک نو امام سیوطی نے شرح الصدور وچ امام طبرانی نے المعجم الاوسط سے ریفرنس نال نقل کیتا ہے۔ میرے آقا دا جملہ سنیو، سرکار فرماندے نے امتی امت مرحومہ، لوگو میری امت رحم دے قابل امت ہے۔ جنہوں سمجھ آئیے بولے گا یار اچھی آواز۔ میرے نبی فرماندے نے میری امت رحم دے قابل امت ہے۔ تسی بھی گواہی دیو یار سرکار دی امت رحم دے قابل امت ہے، سرکار دی امت۔ حضرات عزیز وقار میرے آقا فرماندے نے میری امت رحم دے قابل امت ہے۔ گویا میرا نبی اپنی امت نو دعا دے رہا ہے، میرے امتیو جاؤ تاڑی صدا خیر ہوئے، اللہ کے کرم دیاں بارشاں وہ دی رحمت دیاں نوازشاں دے سائے تلے ہمیشہ رہو۔ گویا رب دی بارگاہ چ میرا نبی دعا پیا منگدا ہے، مولا میری گناہگار امت تے ہمیشہ رحم دی چھاؤں کیتی رکھیں۔ میرا نبی اپنی امت دے نال ایڈا پیار کرن والا ہے، میرا دعوی ماں اپنے تیاں پتراں واسطے موٹی شفیقہ نہیں ہو سکتے، باپ اپنے تیاں پتراں واسطے شفیق تے رحم کرن والا نہیں ہو سکتا، استاد اپنے شاگرداں واسطے اوڈا رحم کرن والا نہیں ہو سکتا جیڑا رحیم تے شفیق میرا کملی والا اپنے امتیاں واسطے وے۔ میرا نبی اپنی امت اتے وے۔ حضرات گرامی ویسے فائدہ وے پر سبیل ذکر ایک گل کراں، کیونکہ ساڑی گفتگو ساڑی تقریر ادھوں تک مکمل ہی نہیں ہوندی جدوں تک کسی اپنے محبوب دا ذکر نہ چھیڑ لے۔ اگرچہ میرا موضوع ایصال الثواب الی المیت ہے، میں اپنے موضوع الوفا کرنا جاننا انشاءاللہ کرانگا، پر جتنے سرکار دی عزت دی گل آئے گی میں وہ گل چھڑنی نہیں، کیونکہ سرکار دی عزت نو چھڑ جانا، سرکار دی عظمت دی گل نو چھوڑ کے اگے ننگ جانا یہ منافقان دا طریقہ ہے، عاشقان دا طریقہ نہیں۔ حضرات ساڈا تے عقیدہ یہ ہے یا تیرا تذکرہ کرے ہر شخص یا کوئی ہم سے گفتگو نہ کرے، بلکہ میں لکھے ہے کہ تجھے سوچتے میرا دن ڈھلے، تجھے سوچتے میری رات ہو، میری بے قرار سماعتیں کہیں ہو تو بس تیری بات۔ حضرات جتھے سرکار دی عزت دی گل آئے گی، سرکار دی عظمت دی گل آئے گی، میں اس گل نو چھڑ کے نہیں جانا، میں گل کرانگا ڈنکے دی چوٹ تے ٹھوک وجا کے کرانگا۔ حضرات عزیز وقار کوئی کسے اتے ہوتا شفیق نہیں ہو سکتا جتا میرا نبی خدا تو بعد اپنی امت دے اتے مشفق تے شفیق ہے، بلکہ حضرات گرامی امام یوسف بن اسماعیل نبھانی علیہ رحمت الانوار المحمد اپنے ہاتھ نہ لکھیا ایک سینٹینس سنان لگا، انشاءاللہ باما کھڑیاں کر کے خدا دی تسبیح بولو گے۔ میرے آقا کریم دی شان چ بابا نبھانی لکھ گیا ہے، کہتے نے ہر نبی اپنی امت واسطے خدا دی رحمت لے کے آیا ہے، پر ساڈا نبی سر تو لگ کے پیراں تیکر رحمت بن کے آیا ہے۔ بابا نبھانی فرماندے نے لوگوں 1,24,000 شکم انبیاء رسول پیغمبر مرسلین اچیاں شانہ والے نبی، ہر نبی رحمت وچوں پیدا کیتا گیا ہے، پر رحمت ساڈے آقا مصطفیٰ وچوں پیدا ہوئی ہے۔ میں رضا دی زبانی ترجمہ کرن لگا میں ویکھاں گا کیڑا بولدا ہے تے کیڑا چپ کردا ہے، زبان زدیاں کلام پڑھن لگا سیدی اعلی حضرت نے کرتاس و قلم اٹھائے، زمانے والیاں نو درس محبت دیتا کہندے نے جس کے دو بوند ہیں کوثر و سلسبیل، جس کے دو بوند ہیں
کوثر یار سرکار دا میں بھی نعت خواہ تے تسی جتنے بیٹھی ہو تسی بھی سرکار دے نعت خواہ منہ کھولو اللہ رحمتاں دے بوئے کھولے گا مل کے کہنے جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی بولو سب سے اولا ہمارا نبی بولو سب سے بالا ہمارا نبی بولو سب سے اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی پوچھ گئی جس کے آگے سبھی مشعلیں شمع وہ لے کے آیا ہمارا نبی جس کے قدموں کا دھون ہے آب حیات ہے وہ جان مسیحا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی حسن کھاتا ہے جس کے نمک کی قسم وہ مدیح دلارا ہمارا نبی اوہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سارے اچھوں میں اچھا سمجھیے جسے اس اچھے سے اچھا ہمارا نبی سارے اونچوں میں اونچا سمجھیے جسے اس اونچے سے اونچا ہمارا نبی صدوں کو رضا دیجے کہ ہے قصوں کا سہارا ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی بولو سب سے لا ہمارا نبی بولو سب سے حضرات گرامی میرے دے تواڈے کریم نبی نے فرمایا امتی امت مرحومہ فرمایا میری امت رحم دے قابل امت تدخل قبورہا فرمایا میرے امتی جدو قبراں وچ داخل ہون گے بذنوبہا انہاں دے گناہ انہاں دے نال ہون گے وتخرج من قبورہا پر قیامت دے دن جدو سور پھونکیا جاوے گا قبراں پھٹن گیاں میرے امتی اپنیاں قبراں وچ باہر آن گے فرمایا لا ذنوب علیہا انہاں دے گناہ انہاں دے ذمے نہیں ہون گے سونیا کتھے جان گے فرمایا تمحص عنہا باستغفار المؤمنین لہا ایمان والیاں دیاں دعاواں دے صدقے بخشے جان گے پتہ چلیا اے دعاواں مرن والیاں نو کم دیندیاں نے ایک ایمان والے دا چنگا عمل دوجے ایمان والے دے کھاتے ہی چاہی جاندہ ہے پلس ہوندہ ہے انہوں نفع پہنچاندہ ہے لو حضرات میں نماز روزہ حج زکاة دی گل کرن لگا لیکن قبل اس دے کہ میں ارکان اسلام دے ثواب دے متعلق کچھ گلاں عرض کراں ایک گل یاد رکھو او عبادت جڑی بدن نال تعلق رکھ دی خالص اعتبار نال خالصتاً بدنی عبادت جس طرح نماز یا روزہ ادا تعلق صرف بدن نال ایسی عبادت جڑی صرف بدن نال تعلق رکھ دی خالصتاً بدنی عبادت او عبادت کسی
کسے نو دتی نہیں جا سکتی، لیکن فرض جڑی فرض بدنی عبادت ہے، مثال دے طور پر زید دے اوتے نماز عشاء فرض سی، انہیں نہیں پڑھی تے بکر اپنی طرفوں نماز پڑھ کے انہوں ثواب نہیں دے سکتا، لیکن نفلی اعتبار نال اگر کوئی پسندیدہ عمل کر کے ثواب پہنچانا چاہے تے پہنچا سکتا ہے، ملدا بھی ہے۔ آؤ توجہ تے پیار نال سننا، لیکن ایک عبادت حج، ایک اعتبار نال حج بدنی عبادت بھی ہے، دوسرے اعتبار نال مالی عبادت بھی ہے۔ علماء و فقہا فرماتے ہیں حج دوسرے دی طرفوں کیتا جا سکتا ہے، نماز روزہ نہیں ہوتا، مگر نفلی اعتبار نال نماز روزہ بھی دوسرے نو پہنچایا جا سکتا ہے۔ گل کولو نہیں کراں گا، گل میرے آقا دے فرمان دے مطابق ہوے گی، صحابہ کرام دے عمل دے مطابق ہوے گی۔ مشکات المصابیح وچ ایک روایت موجود ہے، حضرت صالح بن درہم رضی اللہ تعالی عنہ سرکار دے تابعین وچوں نے، تابعی کہندے نے او بندہ جنہیں ایمان دی حالت وچ نبی پاک دے صحابیاں دا دیدار کیتا ہو۔ صالح بن درہم دا شمار تابعین وچ ہوندا ہے، خود روایت کردے نے اسی حج تے گئے، اوتھے سانوں ایک آدمی ملیا جڑا ساڈے نال کچھ گھڑیاں محو گفتگو رہیا، بعد وچ پتہ چلیا اے آدمی کوئی معمولی آدمی نہیں، اے نبی پاک علیہ السلام دا منظور نظر صحابی عبد الرحمن ہے، جنوں ساری دنیا سلطان الحدیث ابو ہریرہ کہندی ہے۔ حضرت ابو ہریرہ دی ملاقات ہوئی جناب صالح بن درہم تے انہاں دے قافلے نال، گلاں باتاں شروع ہو گئیاں۔ حضرت ابو ہریرہ فرمان لگے، جناب صالح بن درہم خود کہندے نے قال لنا، انہاں نے سانوں ارشاد فرمایا، ساڈے کولوں پوچھیا علاج جنبکم قریۃ یقال لہا الابلا، وہی بیلیو جس علاقے چ تسی آئے ہو تہاڈی بستی دی ایک جنب، ایک جانب، ایک طرف، ایک سائیڈ، ایک بستی ہے جنہوں ابلا کیا جاندہ ہے۔ جی حضور بستی ہے بھی ایسا جاننے ہیں، فرمایا پھر تو انہوں یہ بھی پتا ہوئے گا اس ابلا نامی پینڈ ایک مسجد ہے جنہوں مسجد اشار کیا جاندہ ہے۔ جی حضور جاننے ہیں، تو انہوں کی کم ہے۔ حضرات گرامی توجہ دے پیار نال سننا، مشکات المصابیح دے لفظ پڑھن لگا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مسکرا کے فرمان لگے، یضمن لی منکم ان یصلی فی مسجد الاشار رکعتین او اربعا ویقول لابی ہریرہ، کیڑا بندہ مینو ضمانت دیندا ہے ابلا پنڈ وچ جا کے مسجد اشار وچ جا کے میرے واسطے 2 یا 4 رکعت نماز پڑھے گا تے پڑھ کے انجا کہے گا حاضی لابی ہریرہ، اس نماز دا ثواب ابو ہریرہ واسطے وے، اس نماز دا ثواب ابو ہریرہ واسطے وے۔ سید ظہیر احمد ہاشمی نے کدے کیچڑ اچھالن دی کوشش نہیں کیتے، میں کدے اپنے ملک وچ نفرتاں دا پیغام نہیں دیتا، ہمیشہ پیغام محبت دینا وا۔ حضرات گرامی عقیدے دی گنڈ چنگی طرح بن کے لے جاؤ، اونا لوکاں دی مننا جڑے کہندے نے مردیاں نو ثواب نہیں ملدا، کہ نبی دے صحابی دی مننا جڑا اے عقیدہ دے رہا ہے مردے تے ایک پاسے زندیاں نو ہی ثواب لبدا۔ حضرت ابو ہریرہ زندہ سن، حیات سن ظاہری اعتبار نال، فرمایا کیڑا بندہ جڑا میرے واسطے اٹھے جا کے 2 یا 4 رکعت پڑھے گا تے آکھے گا دا ثواب جناب ابو ہریرہ واسطے وے۔ حضرت ذی وقار پتہ چلیا کہ مردیاں نہیں بلکہ زندیاں نوں ہی اپنے عمل دا ثواب پہنچایا جا سکدا ہے۔ اچھا گل میں پوری کرا، حدیث مکمل کر دیواں انشاءاللہ ذوق نو ہوا ملے گی۔ حضرت جناب صالح
بن درہم کہندے نے میں دنداں چنگلی پا کے عرض کیتا پیارے ابو ہریرہ دانش دے تاجدار دے منظور نظر صحابی ہو کوئی گل فضول نہیں تساں کر دے میں جاننا پر ایک گل دی سمجھ نہیں آئی مسجداں تے ساریاں اللہ دیاں ہی ہیں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ مسجداں تے ساریاں اللہ دیاں نے اللہ نے بڑیاں بڑیاں عزتاں دتیاں مسجداں نو مسجد حرام بڑی شان والی مسجد اقصی بڑی شان والی او مسجد نبوی بڑی شان والی جدے وچ نبیاں دے امام دے پیچھے کھلو کے 5 ویلے دی نماز پڑھ دے رہے ہو ساریاں مسجداں اللہ دیاں مسجداں تے ہور بھی بڑیاں شان والیاں عزتاں تے عظمتاں والیاں پر ابواللہ پنڈ دی مسجد اشار وچ نماز پڑھ کے تانوں بخشیے کیوں جناب ابو ہریرہ دیاں اکھاں وچوں ٹپ ٹپ آنسو گرن لگ پئے ابو ہریرہ دے ذہن وچ ماضی دے دریچے کھل گئے حسین یاداں دیاں حسین ہواواں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں دے نرم نرم کے آن لگ پئے حسین یاداں دے تصور وچ کھلو گے نبی دا عاشق بولے آؤ میں نو چنگی طرح یاد ہے سمعت خلیلی میں اپنے حبیب اللہ دے پیارے محبوب دی زبان وچ سنے آئے ایک دیاڑے سرکار نے فرمایا سی ان اللہ یبعث من مسجد الاشار یوم القیامت شہداء لا یقوم مع شہداء بدر غیرہم قیامت دے دن اللہ تعالیٰ ابواللہ پنڈ دی مسجد اشار وچوں کچھ ایسے شہیدانو زندہ کر کے اٹھاوے گا کہ جنہ تو علاوہ اور کوئی شہید بدر دے میدان وچ شہید ہون والیاں دے صف وچ نہ کھلوتا ہوئے گا نماز دی گل کیتی روزے دی گل بھی کری اے جڑی روایت میں پڑھن لگا بخاری وچ بھی موجود ہے مسلم وچ بھی موجود ہے ان عائشہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وسلم مات علیہ الصیام صام عنہ ولیہ فی روایتین وان کان علیہ نذر قضا عنہ ولیہ او کما قال علیہ السلام مومنہ دی ماں رفیقہ مصطفیٰ اچھی ساری کہنا ہے سبحان اللہ سیدہ عائشہ پاک فرماندیاں نے سرکار نے ایک دیاڑے ارشاد فرمایا مم ماتا جڑا بندہ مر جاوے با علیہ الصیام تے او دے ذمے روزے ہون سام عنہ ولیہ او دے ولی دے او دے وارث دے ذمے میں کہ او دے چھڈے ہوئے روزے رکھے لیکن اس تو مراد ہی نہیں کہ روزے رکھے ساڑھے علماء دے نزدیک روزہ کسی دی طرفوں فرض روزہ رکھیا جا سکدا نہیں فقہا کہندے نے فدیہ ادا کر دے کیونکہ ترمذی شریف وچ ایک روایت ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو مروی ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من مات علیہ صیام شہر جڑا ایمان والا میرا امتی مر جاوے او دے ذمے رمضان شریف دے روزے ہومن ولیاں نو چاہیے ایک روزے دے بدلے ایک مسکین نو کھانا کھلا دیتا جائے فقہا کہندے نے نصف سا گندم یا دیگر کوئی جنس ہوئے کہ سا بھر کے سا بھر دیگر اجناس بچوں یعنی جڑا روزے دا فدیہ ہے جس طرح فطرانہ ادا کری دے فطرانے دا ایک نصاب ایک روزے دے بدلے کسی مسکین نو دے دیتا جائے حضرات ان میں ایک سوال کرنا سوچ کے جواب دے وے ہو یار ثواب کہندے نے نہیں لبدا دیکھو ترمذی دی حدیث دستی ہے فدیہ زندہ دیندہ ہے معافی مرن والے نو مل جاندے ہن حضرات بولنا ہے کہ چنگے عمل دا ثواب فوت شدہ بندے نو لبدا ہے کہ نہیں لبدا لبدا ہے کہ نہیں لبدا ہے کہ نہیں لبدا آؤ حضرات میں روزے دی گل کیتی ہے حج دی بھی گل کراں اللہ مینوں تے تانوں ساریاں بار حج بیت اللہ دیاں سعادتاں تو مسعود و مشرف فرماوے حضرات عظیم وقار توجہ تے پیار نال سننا میں بخاری
बुखारी का एक पेज पढ़न लगा अन अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाहु तआला अन्हुमा क़ाल अन्न इम्रअतन मिन जुहैना जाअत इला रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ालत या रसूलल्लाह या हबीबल्लाह या नबीयल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्न उम्मी नज़रत हुज्जा फलम तहुज्जा हत्ता मातत अफअहुज्जु अन्हा फ़क़ाल अन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नअम हुज्जी अन्हा अरअयति कान अला उम्मिकी दैनुन क़ादिया अब्दुल्लाह फल्लाहु अहक़्क़ु बिल वफ़ा'i औ कमा क़ाल अलैहि सलाम। जिन्हों सरकार का फरमान सुन के मजा आया है ते जिदा कलेजा ठंडा होया है उच्ची उच्ची बोलेगा जरा। हज़रात गिरामी जनाब अब्दुल्ला इब्ने अब्बास तो मरवी है कहंदे ने एक दिहाड़े कबीला जुहैना दी एक खातून सरकार दे कोल आ गई आके कहन लगी सोनिया इन्ना उम्मी नज़रत मेरी अम्मी ने नजर मन्नी सी मन्नत मन्नी सी अंत हुज्जा के ओ हज करेगी फलम तहुज्जा पर उन्हें हजे हज नहीं सी कीता हत्ता मातत के पैगाम अजल आ गया मेरी अम्मा ता ये अजल नु लब्बैक कह के दुनिया छड़ के चली गई मेरी मां मैनू जुदाई दा दाग दे के मेरे कोलों विछड़ गए सोनिया मैं पूछना है जानिया अफा अहुज्जु अन्हा क्या मैं अपनी मां दी मन्नत पूरी करां क्या मैं अपनी मां दी तरफों हज करां मेरे आका ने फरमाया नाम हाँ हाँ बीबी तू अपनी मां दी तरफों हज कर फरमाया एक सवाल करा जे हुजूर करो फरमाया अरअयति लौ कान अला उम्मिकी दैनुन ए बीबी ए खातून मेरी उम्मती आओ अगर तेरी मां ते कोई कर्ज होंदा अकुंती कादिया क्या तू वो कर्ज उतार दे अर्ज कीता जी हुजूर जरूर उतार दे फरमाया अक़दुल्लाह फिर अल्लाह दा कर्ज भी उतारो फल्लाहु अहक़्क़ु बिल वफ़ा क्योंकि अल्लाह इस लायक है कि उदे वादे वफा कीते जावे। हज़रात गिरामी जितने साहिब नसीब लोग बैठे हो पिंड दे खांदे पींदे घरां दे नाल ताल्लुक रखण वाले हो दीगर इर्द गिर्द चक्कां विचों आण वाले हो जिन्हां नूं अल्लाह ने नसीब दिता है जिहड़े मत्थे ते चंगा नसीब लिखिया होया लैके दुनिया ते आए ने अपने मां बाप दी तरफों हज करया करो अपने मां बाप दी तरफों उमरा करया करो क्योंकि मक्की मदनी करीम अलैहिस्सलाम सलाम ने बड़ी अजीम बशारत दी है। इमाम दारे कुतनी अलैहिर्रहमा ने अपनी असुनन विच किताबुल हज जिस फरमाने मुस्तफा नु नकल कीता इंशाअल्लाह हाशमी कलेजा ठार के जावेगा अपना दिल ते अपना दिमाग मैनू दे दे जान लगिया वापस करके जावांगा। अन ज़ैद इब्न अरक़म रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इज़ा हज्जर रजुलु अम वालिदैहि तुक़बिल मिन्हु व मिन्हुमा वस्तुबशिरत अरवाहुहुमा फिस समाई व कुतिबा इंदल्लाहि तआला बिर्रा औ कमा क़ाल अलैहि सलाम। हज़रात ज़ीवकार ओ लोग जेड़े मक्का मदीना पहुंचण दी ताकत रखदे हो जे अपनी तरफों हज कर लिया जे फरीज़ा अदा कर लिया जे हाशमी दी गल मन के यार अपने अम्मी नूं भी हज दा सवाब पहुंचाओ।
حضرات اتھی بس نہیں کیتی میرے آقا فرمانے بس تو بشرات ارواحہم فی السماء. میرے آقا فرمانے اس حاجی صاحب دے ماں باپ نو آسمانہ تے انہ دیاں روحاں نو خوشخبریاں سنا دیتیاں جاندیاں وَقُتِبَ عِنْدَ اللَّهِ تَعَالَى بِالرَّا. اور اس حاجی نو جڑا اپنے ماں باپ دی طرف حج کردہ ہے نا اللہ دے ہاں انو فرما بردار لکھ لیا جاندہ ہے. حضرات نماز دی گل کیتی، روزہ دی گل کیتی، حج دی گل کیتی، ہن زکاة یعنی صدقات و خیرات دی گل بھی کری. حضرات معذرت من عرض کرانگا میں کیچڑ اچھالن نہیں آیا، نفرت پھیلان نہیں آیا، محبت دا پیغام دینا ہے. کچھ لوگ کہندے نے یار تساں روٹی پکا کے ثواب پہنچاندے ہو، روٹی کیڑا مرن والیاں نو پہنچ دی. یار میں ایک سوال کرنا جی اللہ روٹی پہنچاوے تے او دی رحمت تو کوئی بعید گل ہے یار. اچھی ساری کہہ دیو سبحان اللہ. اسی جملے دے نال اٹیچ کر کے میں ایک چھوٹی جی حکایت ٹائپ گل سنانا چاہنا. اے امام ربانی قندیل نورانی غوث سمدانی حضرت شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ تعالی علیہ دا قول حکایت دی شکل میں سنانا چاہنا. توجہ دی تمام ترزاویے میری جانب رکھنا کہنے نے روٹی نہیں پہنچ دی. شیخ احمد سرہندی فاروقی علیہ الرحمہ نو ہر مرتبہ فکر دا بندہ سلام کر دے. وہ کہنے نے ساڑھے نے اسی کہنے یا ساڑھے نے پر تساں ایک گل سن کے پتہ لا لینا ہے انہاں دی گل مندہ کون ہے. حضرات گرامی شیخ احمد سرہندی فاروقی علیہ الرحمہ دا قول سننا. مکتوبات امام ربانی اردو ترجمہ شبیر برادرز اردو بازار لاہور تو چھپیا ہویا جلد نمبر 2 صفحہ نمبر 105 مکتوب نمبر 36 او دے وچ ایک گل موجود ہے. شیخ احمد سرہندی فاروقی علیہ الرحمہ کہندے نے میں جدوں گھر وچ کھانا بنانا نا تے میں کھانے دا ثواب اہل ابا نو پیش کرنا یعنی سرکار جناب امیر علی جناب سیدہ بطول جناب امام حسن جناب امام حسین یعنی 5 تن پاک نو ثواب پہنچانا. اے گل سن کے اچھی ساری کہنا ہے ذرا یار. حضرات گرامی توجہ تے پیار نال سننا میرے امام ربانی علیہ الرحمہ دا ایک قول بڑے سارے غلط عقیدیاں دی اصلاح کر کے جاوے گا. توجہ میری جانب رکھنا ذرا. امام ربانی فرماندے نے 5 تن پاک نو ثواب کردہ ہوندا سا. ایک رات میں اپنی خوابگاہ وچ ستا اکھاں سو گئیاں نصیب جاگ اٹھے اکھاں دا بوا بند ہو گیا مقدراں دا بوا حسنین کریمین دے جد پاک میرے خواب تشریف لے. میں دوڑ کے سرکار دے کول آیا میں آکھیا السلام علیکہ یا رسول اللہ. میرے آقا نے میرے سلام دا جواب نہ دیتا. سرکار نے انج کر کے رخ زیبہ پھیر لیا. سرکار نے رخ زیبہ پھیر لیا. مجدد الفسانی عاشقان دا امام کہندا ہے خواب وچ میرا کلیجہ پھٹ گیا. سونیا آج تیرا منہ آج پھر آئے قیامت دے دن پھر گیا. احمد سرہندی دا کون پرسان آل ہوئے گا. سونیا میرے کلوں منہ کیوں پھر آجے. میرے آقا نے فرمایا جملہ سنی ذرا. میرے آقا نے فرمایا ہے میرے غلام احمد سرہندی کی پوچھنا ہے میری ایکو گل یاد رکھیں. میں کھانا عائشہ صدیقہ دے حجرے وچ کھانا وا جنہیں میں نو کھانا کھلانا ہوئے بی بی عائشہ دے حجرے وچ بھیج دے. اونچا رہے گا.
حضرات علی وقار امام ربانی اگے لکھ دینے میں فٹ سمجھ گیا اچھا تے میں پنج تن پاک کلے انہوں ثواب پیش کردہ سا ازواج مطہرات نو شامل نہیں سا کردہ اس دن تو میں پھر جدوں بھی کھانا بنوانا تے نالے پنج تن پاک نو ثواب پیش کرنا نالے ازواج مطہرات امہات المومنین دیا پاک بارگاہاں وچ ثواب پیش کرنا بالخصوص محبوبہ محبوب خدا عائشہ صدیقہ سلام اللہ علیہا نو ثواب پیش کرنا تے ان ساریاں نو اپنے واسطے وسیلہ بنانا کہنے روٹی نہیں پہنچ دی چلو یار مان لینے روٹی نہیں پہنچ دی میں نے ایک سوال دا جواب چاہی دے حضرات اللہ توڑے سب دے رزق کی اضافہ فرماوے اللہ توڑے جائز کاروبار جائز کاروبار جائز روزی برکتاں دا نزول فرماوے توڑا پتر ہوئے امریکہ وچ اتھوں پیجے تو انہوں پیسے کہ کی پیجے گا بینک کی جمع کرائے گا ڈالرز کی جمع کرائے گا ڈالرز تسی اپنے ملک دے بینک جاؤ گے پیسے لین اونا دے حساب نل جتنے اس ملک کی کرنسی جتنے روپے بنن گے تو آندے ہاتھی چ روپے تھما دیتے جان گے ڈالر نہیں ملنے ادھر انہیں جمع کی کروایا ڈالر تو انہوں کی ملیا روپے بالکل اسی طرح سمجھو کہ اسی ادھر جمع کروانے ہیں روٹی کھانا کپڑے کلان دے دانے اسی اپنے طریقے ادھر عمل کرنے ہیں ایک چیزاں اللہ دی رحمت دے بینک جمع کروانے ہیں جس طرح امریکہ دا بینک ڈالر وصول کر کے ادھر روپیے ٹرانسفر کر دیندہ ہے اسی طرح خدا دی رحمت دا پیارا پیارا تے سونا سونا بینک ساڑیاں روٹیاں وصول کر کے جنت دیاں مزیدار تے بے مثال تے بے نظیر نعمتاں دی صورت وچ مرن والیاں نو پہنچا چھڑ جائے حضرات گرامی مرن والیاں نو ثواب پہنچ دے میں نہیں کہندا میرے آقا نے ارشاد فرمایا ہے سنو میرے آقا دا فرمان اے جڑی حدیث میں پڑھن لگا بخاری وچ بھی موجود ہے مسلم وچ بھی موجود ہے ابو داؤد وچ بھی موجود ہے نسائی وچ بھی موجود ہے ابن ماجہ وچ بھی موجود ہے حضرات عظیم کار توجہ تے پیار نال سننا ذرا ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت ان رجلا قال للنبي صلى الله عليه وسلم إن أمي افتلتت وأظنها نفسها وأظنها لو تكلمت تصدقت فهل لها أجر إن تصدقت عنها قال نعم أو كما قال عليه السلام اما جی عائشہ پاک فرما دیا نے ایک بندہ حضور دی بارگاہ وچ آیا کہنے لگا حضور میری ماں دا اچانک انتقال ہو گیا ہے ریجاں دل دے وچی رہ گئیاں نے کہ میں اپنی ماں دی خدمت کردا میری ماں دے چاہ پورے کردا سونیا اچانک موت آئی ڈیتھ ہو گئی ہے ہن میں پوچھن اے آیا ماں میرا گمان ہے وے لو تکلمت تصدقت میرا یقین میں اگر آخری ویلے وچ میری ماں دی قوت گویائی بحال رہندے تے میری ماں صدقہ و خیرات دا حکم دیں دے سونے پوچھنے آیا ماں جے میں اپنی ماں دی طرف صدقہ کراں انہاں نو ثواب ملے گا قالا نعم فرمایا ہاں ملے گا فرمایا ہاں ضرور ملے گا بلکہ حضرات زیوکار صدقہ و خیرات دی گل کران توجہ نل سننا دلا ہاتھ جڑے دیکھ لو یار مینے مارن نہیں آیا تانے دین نہیں آیا اے ساڑے شریف النفس بندے سادہ لوہ بندے کل خانی تے کوئی فروٹ کٹ کے براتاں وچ پا کے مسجدی چلے آمن شرک تے بدعت دی توپ فتویاں دے گولے اگلن لگ پیندیے آؤ میں صحابی دا عمل سناواں بخاری پڑھن لگا ماں بخاری پڑھو پر ساری پڑھو
پڑھو پڑھو بخاری پڑھو آؤ اج ظہیر ہاشمی بخاری سنا کے جاوے گا میرے آقا دا پیارا غلام حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ کدرے سفر تے گئے سن پچھو اماں جی وفات پا گئیاں سرکار دی بارگاہ چ روندے روندے آ گئے عرض کیتا حضور ماما نال بندے دے بڑے لاڈو دے سونیا میری ماں وفات پا گئیاں میں کاری چ موجود نہیں سن نہ میں آخری ویلے ماں دی صورت تکی نہ میں آخری ویلے ماں دا دیدار کیتا سونیا نہ میں آخری ویلے اپنی ماں نو ہتھی قبر وچ دفنا سکیا سونیا میں پوچھنے آیا ماں میں ریج لانا چاہنا ماں میں اپنی ماں نو تحفے دے طور تے ثواب دے طور تے صدقہ و خیرات کرنا چاہنا ماں تحفے دے طور تے ثواب بھیجنا چاہنا ماں سونیا کہ انہاں نو ثواب ملے گا آقا مسکرا کے بولے نعم ہاں ملے گا سنی سنی ذرا صحابی دا جملہ سنی جناب سعد بن عبادہ مسکرا کے اشارہ کر کے بولے فَإِنِّي اشہدک انہا ایتی المحرافہ صدقت مخرافہ صدقت علیہا سونیا میرا پھلان دا ایک باغ ہے میں تنو گواہ بنا کے سارے دا سارا باغ اپنی ماں دی طرف اللہ دے رستے اچ صدقہ کرنا نعرہ تکبیر دونوں ہاتھ ہوا وچ لہرا کے نعرے دا جواب نعرہ رسالت نعرہ حیدری عظمت شان مصطفیٰ عظمت مقام مصطفیٰ علماء اہل سنت حضرات زیوکار جناب سعد بن عبادہ کہندے نے سونیاں پھلدار باغ اپنی امی دی طرفوں میں صدقہ کرنا وا راہ خدا وچ دینا وا حضرات گرامی نہ سادہ لوہ دیہاتیاں دا 2-4 کلو فروٹ ویکھ کے فتوے نہ لگاؤ ویکھ ذرا صحابی نے پورے دا پورا باغ اللہ دے رستے وچ دے دتا جے جرت وے کر ادھر نو فتوا لا بلکہ آؤ حضرات تانوں میں ذوق دیاں وادیاں وچ لے جاواں دوسری حدیث پاک سننا دراؤ خطیب تبریزی اس حدیث پاک نو مشکات المصابیح وچ لے کے آئے نے بڑی معروف حدیث میں اپنے جملیاں وچ سنانا چاہنا وا اس حدیث دا مفہوم اپنے لفظاں وچ سنانا چاہنا وا حضرت سعد بن عبادہ ایک دہاڑے پھر دل وچ کسک جاگے ماں دیاں یاداں نے دل وچ شور برپا کیتا بارگاہ رسول وچ بہ کے حضرت سعد بن عبادہ چھم چھم رو پئے میرے آقا نے سینے لایا متھا چومیا سعد کی گل عرض کیتا حضور پیڑا مر جڑ لب جاندیاں دے پڑھا مر جڑ لب جاندے دے سونیا بچے مر جڑ لب جاندے لے پر ماما مڑ کے نہیں لبدیاں پر باپ مڑ کے نہیں لبدے سونیا میری ماں مینوں چھڈ کے چلی گئی ہے مینوں قرار نہیں آندا سونیا اج جی کردا ہے اپنی ماں دی طرفوں پھر کچھ صدقہ کراں فرمایا ہاں ہاں سعد کر عرض کیتا پوچھنے آیا ماں اج صدقۃ افضل سونیا کیڑا صدقہ افضل ہے میرے آقا نے فرمایا الماء پانی دا صدقہ افضل ہے حضرات اس پانی نو جدوں ذہن وچ لے آو جدوں کدرے پانی پیو اس پانی دی تاریخ بھی یاد رکھیا کرو اے پانی اوہی پانی ہے اللہ دے ایک نبی نوح علیہ السلام نے ہاتھ چکے سی ایہی پانی تندور وچوں نکلیا سی پوری دنیا دے کفر نو ملیا میٹ کر دیتا سی اے اوہی پانی ہے جدوں سرکار دے غلاماں نے مدینے دے کوڑے کھواں دا پانی پیتا سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے عرض کیتا سونیاں بیماریاں لگ گئیاں ساڈے حلق کڑوے ہو گئے کرم فرماو میرا نبی کھوہ تے کھلوتا اپنا لوا پہ تہن سٹیا پانی دی تاثیر بدل چھٹی
حضرات زیوکار اے اوہی پانی ہے جڑا عثمان غنی تے بند کیتا گیا، اے اوہی پانی ہے، اس پانی دی تاریخ یاد رکھیا کرو، اے اوہی پانی ہے جتوں ایک ماں تے پتر مینا دی وادی وچ موجود سن، ماں نے اپنے پتر نو لٹایا ہویا ہے، کوئی درخت نہیں ہے، کوئی سایہ نہیں ہے، دھوپ وچ پتر نو ننھے اسماعیل نو لٹا کے بی بی ہاجرہ کدے صفا تے جاندیاں نے، کدے مروہ تے جاندیاں نے، پانی تلاش کر دیاں نے، دوڑ کے پھر ایک واری ننھے اسماعیل نو تک دیاں نے، رب کریم نو ماں تے پتر دا پیار نہ پسند آیا، جتھے اسماعیل دیاں اڈیاں لگیاں پانی دا چشمہ پھوٹ نکلے، اے اوہی پانی ہے جنوں لوگی اج بھی جا کے آب زمزم دا چشمہ اج بھی جاری ہے، اج بھی لوگ سیراب ہو رہے ہیں، اس پانی دی تاریخ نو یاد رکھیا کرو، اے اوہی پانی ہے، دریائے فرات تو کتے پانی پی سکدے نے، گھوڑے پانی پی سکدے نے، خچر پانی پی سکدے نے، پرندے چرندے درندے پانی پی سکدے نے، جے نہیں پی سکدا غازی عباس دا بھتیجا علی اصغر پانی نہیں پی سکدا، جے نہیں پی سکدے حسین دی جائی سکینہ پانی نہیں پی سکدے، حضرات گرامی اے ہوئی پانی ہے، میرے آقا نے فرمایا پانی دا صدقہ افضل ہے، جناب سعد بن عبادہ اٹھے حفر بئرن ایک کھو کھدوایا، کی فرمایا یقول حاضی لی امی سعدن ایک کھو امی سعد واسطے ساڑا کوئی سادہ لوہ دیہاتی کہہ دے وے اے بکرا غوث پاک دا بکرا ہے، حضرات شرک دی توپ فتویاں دے گولے اگلن لگ پہندیے، میں پوچھنا چاہنا ماں غوث پاک دا بکرا گئیے کہ شرک تے کفر ہو گیا، پر صحابی کہہ رہے آئے اے میری ماں دا کھوئے، کسے نے فتوہ نہیں لایا، سرکار دی موجودگی وچ کہہ رہے آئے، حضرات گرہ نا غیر اللہ دا بولنا چیز حرام نہیں ہوندے، چیز حرام نہیں ہوندے، اس کھوتے نا ام سعد دا بولیا گیا، پر ثواب ام سعد دا سی، واسطے رب تے سی، واسطے رب دے سی، اس بکرے تے نام غوث پاک دا بولیا جاندہ ہے، ثواب غوث پاک واسطے وے، پر صدقہ خدا دی راہ وچ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حضرات میں گفتگو نو تھوڑا سمیٹ لواں کیونکہ میں قریباً 1 گھنٹہ 10 منٹ سپیچ کر دینو ہو گئے نے، ایڈی جلدی نہیں ویسے میں ختم کرنی، تقریباً ادھے گھنٹے چ مکان دی کوشش کرنا، کیونکہ میں یہ مسئلہ ذہن نشین کر کے جانا ہے انشاءاللہ الکریم۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود بھی صدقہ فرمایا، مختصراً سنانا، مشکات کی روایت موجود ہے، بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے اکثر انج ہونا سرکار نے بکری اپنے ہاتھ نال ذبح کرنی، او دے جسم دے پارچے جدا جدا کر کے خدیجۃ الکبریٰ دیاں سہیلیاں دے گھر بھیجنے تاکہ زوجہ مصطفیٰ بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دی روح خوش ہو سکے۔ حضرات میرے آقا نے خود صدقہ کیتا، خود خیرات کیتی، خود ثواب پہنچائے، تکو مشکات وچ موجود ہے، حضرت اما عائشہ دی روایت ہے، یعنی ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر بکبش اقرن، سرکار نے حکم دیتا ایک سنگاں والا مینڈھا لے آندا جائے، مینڈھا لے آندا گیا، سرکار نے حکم فرمایا سی ایسا مینڈھا ہوئے یتعو فی سوادن ویبرکو فی سوادن وینظر فی سوادن، جڑا سیاہی وچ بہندا ہوئے، سیاہی وچ ٹردا ہوئے، سیاہی وچ
تکدا ہوے یعنی اودیاں پچھلیاں لتاں وی کالیاں ہون اگلیاں لتاں وی کالیاں ہون اکھاں دے ارد گرد کالے کالے حلقے ہون پیش کیتا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا عائشہ تو حلم مل مودیا عائشہ میں چھری لے آؤ پکڑاؤ چھری لے آندی گئی پکڑائی گئی سرکار نے فرمایا اشحذیہا بحجرن جملہ تے سنی یار فرمایا اشحذیہا بحجرن عائشہ اس چھری نو پتھر تے تیز کر لے اس بے زبان نو تکلیف نہ ہو سرکار دا عمل ایک پاسے رکھ تے ایک پاسے میرا تے اپنا کردار رکھ تول اسی کیڑے پاسے لگ گئے ہیں اسی تے روز اپنے بھیناں بھراواں دے دل دکھانے ہیں مدتاں لنگ گئیاں بائی کاٹ کیتا ہے دوستاں نال ناراض ہاں حضرات اساں تے روز دلاں تے چھریاں چلانے ہیں مصطفیٰ پاک جانوراں تے بھی رحم کردے نے میرے آقا نے اے مینڈھا ذبح کیتا اللہ دا نام لے کے ذبح کر کے میرے آقا نے دعا پتہ کی منگی سن ذرا دعا حضرات زیوکار میرے آقا نے دعا منگی اللہم تقبل من محمد و آل محمد و من امت محمد علیہ السلام میرے آقا نے اللہ دی بارگاہ معروض کیتا مولا انو محمد دی طرفوں امت آل محمد دی طرفوں تے ساری امت محمد دی طرفوں قبول فرما تسی کہندے ہو مردیاں نو ثواب نہیں ہوندا نہیں پہنچدا پوری امت نو جڑے دنیا تے آئے نہیں جنہاں نے آنا ہے سرکار نے انہاں نو بھی ثواب پہنچا دیتا ہے تہاڈی منی ہے کہ جہدا کلمہ پڑھنے او دی منی ہے حضرات ایتھے ایک اور گل عرض کراں ایک دمبا یا ایک بکرا یا ایک چھترا ایک بھیڑ ایک بندے دی طرفوں قربان ہو سکدا ہے نا یا 7 حصیاں چوں گائے یا اونٹ دے ایک حصہ ایک بندے دی طرفوں کفایت کردا ہے اچھا مثال سمجھو اگر 2 یا 3 بندے رل کے ایک بکری قربانی کرن ہو جائے گی بولو یار نہیں ہوئے گی ہو جائے گی نہیں ہوئے گی کیوں کیونکہ ایک بکری کفایت ایک بندے دی طرفوں کر دی ہے پر میرے آقا نے ایکو مینڈھا اپنی طرفوں میں پوری آل دی طرفوں میں پوری امت دی طرفوں میں ذبح کر کے دسیا ایویں نہ پھڑا ماری میں تے نبی اکو جائے ہاں نبی اور ہوندا ہے امتی اور ہوندا ہے میرے اچھا مختصراً ابو داود شریف کی روایت ان حنش رضی اللہ تعالی عنہ قال رأیت علیاً کرم اللہ وجہہ ان یدہی بکبشین فقلت له یا علی کرم اللہ وجہہ ما ھذا فقال علی کرم اللہ وجہہ اوصانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ادہی عنہ فانا ادہی عنہ او کما قال علی کرم اللہ وجہہ حضرت حنش فرماندے نے میں اپنی اکھاں دے نال تکیا جدوں عید الاضحیٰ آوندی سی حضرت مولا علی پاک کرم اللہ وجہہ 2 دمبے ذبح کردے سن ایک دیہاڑے میں پوچھیا سونیا ایک دمبا ایک بندے دی طرفوں کافی ہوندا ہے تسی 2 کیوں کردے ہو حضرت علی مسکرا کے فرمان لگے منو اللہ دے پیارے رسول نے وصیت کیتی سی لہذا میں ایک دمبا اپنی طرفوں کرنا وا ایک اپنے آقا دی طرفوں کرنا وا ایک گل یاد رکھنا میں مینا نہیں دین لگا کسی نو نہیں چھیڑدا میں تہاڈا پابند ہاں تہاڈی اصلاح میرا مقصد ہے جڑے بندے ایصال ثواب کرن نا انشاءاللہ انہاں دے دھیاں پتر انہاں نو ایصال ثواب کردے نے حضرت علی نے ایصال ثواب کیتا نا امام ابن ابی شیبہ علیہ الرحمہ نے اپنی المصنف اس روایت کو نقل کیتا امام بدر الدین عینی علیہ الرحمہ نے عمدۃ القاری اس روایت کو نقل کیتا حضرت ابو جعفر رضی اللہ عنہ ارشاد فرماندے نے ان الحسن والحسین علیہم السلام کانا یعتقانی ان علی کرم اللہ وجہہ بعد وفاتہ او کما قال رضی اللہ عنہ
حضرت ابو جعفر فرماندے نے کہ امام حسن تے امام حسین اپنے ابا علی دی وفات تو بعد انہاں دی طرفوں انہاں نو ثواب دا تحفہ ایصال کرن واسطے غلام آزاد کر دے سن۔ پھر سیدہ نو امام حسن تے حسین نے ثواب پہنچایا نا، تے پوری امت ثواب پہنچا رہی ہے کہ نہیں سائیں سمجھ کے؟ جڑے ثواب پہنچاندے نے انہاں نو پہنچدا ہے۔ ایک گل یاد رکھنا، ایمان والے نو ثواب پہنچدا ہے، بے ایمان نو ثواب حضرات زی وقار ایمان والے نو ثواب پہنچ دے۔ دل و دماغ میری جانب رکھنا ذرا، میرے آقا نبی پاک علیہ السلام دے دو صحابی مشکات پڑھن لگا، ابو داود پڑھن لگا، ایک دا نام عمر، ایک دا نام جناب ہشام، دوویں میرے آقا دے غلام پر انہاں دا باپ دنیا دا بڑا تیرا بخت بد نصیب اوہی آس بن وائل جدوں میرے آقا دا صاحب زادہ جناب قاسم انتقال کر گئے، انہیں آکھیا محمد دی اولاد ختم ہو گئی ہے اور کچھ سالہ تو بعد محمد دا نام و نشان مٹ جائے گا۔ حضرات مکہ دے بھرے بازار اندر جدوں میرے آقا نو تاما ماریا گیا، عرب دی گلی وچ جدوں آمنہ دے در یتیم نو پھپتی کس کے مذاق دا نشانہ بنایا گیا، آمنہ دلال فاطمہ دا بابا اپنی وکھاں دے سارے اتھرو اپنے دل وچ گرا کے رہ گیا۔ قریب سی میرے آقا دیاں مقدس اکھاں دیاں قیمتی تے نایاب سیپاں وچوں درے نایاب لڑھک کے رخساراں دے ساحل تک پہنچ جاندے۔ رب نے فرمایا جبریل مولا حکم ہوئے، فرمایا قرآن لے جا مولا کیا کھاؤ، فرمایا میرے محبوب نو کہہ دے انا اعطینا کل کوثر۔ سونے آئے دنیا دا کتا بکواس پیا کر دائے، تو نہیں بولیا سونے چنگا کی تئی، تیری رحمت دا تقاضا ہے کہ تو نہ بولے، تو لبادو سینہ میں سونے آج تو نہیں بولیا، تو بڑا چنگا کیتا پر میں تے نہیں ہوں معاف کرنا، تیرے گستاخاں دی خبر انج لینی ہے، اتھے بھی ذلیل ہون گے اتھے بھی ذلیل، انہاں دی تھکائی کرنی ہے۔ فرمایا اے میرے دل بر تو رنجور نہ ہو، تو رنجیدہ خاطر نہ ہو، تیرے دل ول کبیدگی دی آڑی چاہیے، لے محبوبہ میں قرآن بھی چلان کر دینا وا، انا آتینا کل کوثر، میں تینوں کوثر عطا کر چھٹیے۔ حضرات کوثر دا معنی خیر کثیر کیتا جاندا ہے، پر دنیا دے سارے مفتی بہ جان، عالم بہ جان، پروفیسر بہ جان، سارے اسکالرز بہ جان، لفظ کوثر دے معنیاں دا حق ادا نہیں کر سکدے۔ ہاشمی نہیں گل کہہ کے جاوے گا، کوثر دا معنی انج سمجھو، اللہ فرماندا ہے سونیا انا آتینا کل کوثر، بس جو کچھ میرا ہے وہ تیرا ہو گیا، سونیا جو کچھ میرا ہے وہ تیرا ہو گیا ہے، فصلی بس تو نماز پڑھ ربی کا اپنے رب واسطے، ونہر اور قربانی کر، ان شانی آقا ہو والابتر۔ سونیا میں اعلان کرنا وا جس کتے نے بکواس کیتا ہے کہ سونیا تو ابتر ہو گیا ہے، میں اعلان کرنا تیرا او دشمن انج ابتر کراں گا، او دی اولاد نو ماراں گا نہیں، موت نہیں دیواں گا، بلکہ او دی اولاد نو تیرا غلام بناواں گا، پتر او دے ہون گے نات خواہ تیرے ہون گے، پتر او دے ہون گے، اے دی نسل مٹ جائے گی، سونیا تیرے روحانی پتر بن جان گے، اس بدبخت دے پتر بریلی دے شہنشاہ نے اسے واسطے آکھی آئے، مٹ گئے مٹے تے مٹ جائیں گے آدھا تیرے، بولو مٹ گئے مٹے تے مٹ جائیں، مٹ گئے مٹے تے مٹ جائیں گے دشمن تیرے، نہ مٹا
نہ مٹے گا عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے گھٹائیں اس منظور بڑھانا تیرا تیزی وقار آس بن وائل دنیا دا بڑا بدبخت پہ کمینہ مر گیا انہیں وصیت کی تھی میری طرفوں سو غلام تے لونڈیاں آزاد کر دے ویو ان پتر دومی صحابی سن ایک نے 50 لونڈیاں غلام آزاد کر دیتے اے سمجھ کے پاہمیں دشمن سی رسول دا پر جس رسول دا میں امتی تے نوکرہ او دائی حکم میرے پاہمیں پیو کافر ہوئے او دینل احسان کرو حضرات گرامی دوسرا پتر عمر بن عاص انہیں آکھیا میں تے نہیں جے کرنے جدوں تک رسول اللہ کو لو پچھاں گا نا حضور دے درباری چاگے عرض کیتا سنیا میرا باپ دنیا دا بڑا بدبخت تاڑا گستاخ کمینہ چلا گیا دنیا تو سنیا انہیں وصیت کی تیسی 100 غلام آزاد کرن دی 50 ہشام نے آزاد کر دیتے نے ان میرے ذمہ بقیہ 50 نے میں کرا کہ نہ کرا سنی میرے آقا دا جملہ تے عبرت حاصل کریں مشکات تے ابو داود پیا پڑھنا ماؤ میرے آقا نے فرمایا انہو لو کانا مسلم فآتقتم عنہ حججتم عنہ تصدقتم عنہ بلغہ ذالکہ اے میرے پیارے صحابی عمر اگر تیرا باپ مسلمان ہوندہ پھر تسی او دے طرفوں حج کر دے صدقہ کر دے غلام آزاد کر دے انہوں نفع ضرور ملدا پر او بدبختی دی کفر دی حالت چ مر گیا ہے پاویں زمین پر سونا او دی طرفوں ادا کیتا جاوے انہوں رتی بھر فائدہ نہیں دے ملنا کیونکہ فائدہ انہاں نو مل جائے جڑے مصطفیٰ دے وفادار ہوندے حضرات آخری حدیث باگرز کرن لگا لیکن یہ حدیث سنان تو پہلا ایک حوالہ پیش کرنا چاہاں گا حضرات صدقہ و خیرات ایک پاس سے تسبیب ثواب انک ملدہ ہے کہ اللہ بندے دی بخشش فرما چھڑ دے مولوی محمد قاسم ننودوی بانی دارالعلوم دیوبند انہ دی کتاب تحذیر الناس مکتبہ رحیمی دیوبند سہارنپور انڈیا تو چھپی ہوئی کتاب چھوٹی جی رسالہ ٹائپ ایدے صفحہ نمبر 34 تے پہلیاں 6 لائنہ چھڑ کے نا اگلیاں 8 لائنہ چک حکایت لکھی ہے بابا جی نے مولوی قاسم ننودوی صاحب نے لو اس روایت نو تسی بھی سنو تے دوجے بھی سنن مولوی صاحب رقم تراز نے کہ حضرت شیخ جنید بغدادی علیہ الرحمہ دا ایک مرید ایک دن اپنے آپ دے سامنے بیٹھا سی تے او دے بارے مشہور ہے سی کہ ایک کشف والا ہے مکاشفہ والا بندہ ہے یعنی قبر جنت تے جہنم دے حالات تو اللہ انہوں خبردار کر چھڑ جائے منو تے جنید بغدادی دے مریدانو منی جاؤ نہ منو تے رسول دے علم دا انکار کر دے ہو موجدی گل لے توڑی خیر جنید بغدادی علیہ الرحمہ نے دیکھیا اس منڈے دا رنگ فک ہو گیا لرزن لگ پیا آپ نے پوچھیا پتر کی گل لے عرض کیتا حضور میں اپنی امانو جہنمی چتاک رہے ہیں تے ماما دے دکھ بڑے ڈاڑے ہوندے نے اولاد اپنے ماں باپ دا دکھ برداشت نہیں کر دی جنید بغدادی کہندے نے میں 1,00,000 مرتبہ کلمہ شریف پڑھیا سی بعض حدیثاں وچ آندا ہے کہ 1,00,000 مرتبہ کلمہ شریف پڑھن تے اللہ بخش چھڑ جائے
کہندے نے میں منڈے نو نہیں دسیا چیک کر لینے جڑا کہندے میں جنت تے جہنم نو تک لینا تکدا ہے کہ نہیں آپ نے کسی نو نہ دسیا چپ کر کے دل ہی دل وچ 1,00,000 مرتبہ پڑھے ہوئے کلمہ طیبہ دا ثواب اس نوجوان دی ماں نو پیش کر دیتا تے کچھ لمحیاں تو بعد منڈے دا رنگ بھی صحیح ہو گیا حشاش بشاش ہو گیا تے مسکرا پیا او دا چہرہ انج کھڑ گیا جے پہلے دن گلاب دا پھول کھڑدا ہے آپ نے مسکرا کے پوچھیا پتر کی گل ہے کہنے لگا الحمدللہ اپنی ماں نو جنت وچ پا رہا شیخ جنید بغدادی علیہ الرحمہ فرماندے نے کہ حدیث سچی ہے ایدہ پتہ منو نوجوان دی گل تو پتہ لگا تے نوجوان اپنے دعوے وچ سچائے اس گل دا پتہ منو حدیث تو لگا لو میں آخری حدیث پڑھن لگا یار اشرف المخلوقات انسان تے ایک پاسے اور درختاں دیاں ٹٹیاں ہویاں سوٹیاں میں اللہ دی تسبیح کرن تے مردیاں نو ثواب مل جاندا ہے حضرات گرامی توجہ دے پیار نال سننا امام بخاری علیہ الرحمہ نے اس حدیث پاک نو ایک نہیں دو نہیں ترے چار مقام تے اپنی صحیح وچ نقل کیتا امام مسلم نے نقل کیتا دیگر کتاباں وچ موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال مر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ميمة ثم أخذ جريدة الرتبة فغرز فشقها نصفين فغرز في كل كبر واحد قالوا لما فعلت يا رسول الله صلى الله عليه وسلم فقال لعله يخفف عنهما ما لم ييبسا أو كما قال عليه السلام تواڈے کریم نبی دا پیارا صحابی ابن عباس فرماندے نے ایک دہاڑے صحابہ دا لشکر نال لے کے میرے آقا سواریاں تے سوار ہو کے میرے آقا اپنے صحابہ دے نال محو سفر نے حضرت اعلی حضرت دی بارگاہ سلامی پیش کرن لگا توجہ نال سنیو اندراؤ میرے آقا محو سفر نے میرا دعوی وے جدر نو میرے آقا جاندے نے ادھر نو خدا دیاں رحمتاں وی رخ کر لیندیاں میرے سیدی اعلیٰ حضرت میرے پیارے پیارے مرشد میرے رضا نے فرمایا نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا نعمتیں بانٹتا جس سمت وہ اجے تک میں تو انہوں نہیں کیا کہ میرے نال مل کے پڑھو جب میں آکھیا تے پھر میں پڑھا کے جانا ہے اپنے آپ پڑھو نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان بولو نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا نعمت بانٹتا جس سمت وہ ذیشان گیا ساتھ ہی منشی رحمت کا قلم دان گیا بولو نعمتیں اور دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا بس دل ہے وہ دل ہاں دل ہے وہ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا سر ہے وہ سر جو تیرے
پہ قربان گیا بولو نعمتیں پڑھو پڑھو یار سارے پڑھو نعمتیں بانٹتا حضرات عزیز وقار میرے تے توڑے آقا چل دیاں ایک ایسے مقام تے پہنچے جتھے سرے راہ دو قبران آقا نے اپنی سواری روک لی فقال انہما لیعذبان فرمایا ان دونوں قبران والیاں عذاب ہو رہے ہیں ایمان نل دسو بخاری شریف کی میں روایت پڑھ رہے ہیں ایک نہیں غالباً 3 یا 4 مقام تے امام بخاری نے اس روایت میں اپنی صحیح وچ یعنی صحیح بخاری شریف 4 یا 3 مقامات حدیث موجود ہے مسلم وچ موجود ہے مشکات وچ موجود ہے اور کتب کثیرہ وچ موجود ہے میرے آقا نے فرمایا ان دونوں قبراں والیاں نو عذاب ہو رہی ہے ایمان نال دسو یار روز قبرستان وچ تسی بھی جاندے ہو میں بھی قبرستان وچ جاننا وا کدی سانوں کسے مردے نو عذاب ہوندا نظر آیا ہے نہیں نا تے پھر مننا پوے گا ساڈی اکھ ہو رہے مصطفیٰ دی چشم نبوت ہو رہے پھر مننا پوے گا کہ نبی پاک علیہ السلام جس طرح زمین تے رہ کے اپنی چشم رسالت نل زمین دے اتے والیاں